بلا تاخیر صاحبزادہ پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری اپنی گفتگو فرمائیں گے. اس سے پہلے آپ کی محبتوں کا اظہار نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، خان کالیا خواجہ دیم الحضوری قصوری، خان کالیا دھولر شریف، نعرہ حیدری. بسم اللہ الرحمن الرحیم. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وصحابك يا سيدي يا محمد الرسول الله صلی اللہ علیہ وآلہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم. تمام میرے پیارے پیر بھائیوں، میرے بزرگوں، میرے پیارے دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اتنی شدید گرمی دے اندر اج میں سلام پیش کرنا توانوں کہ اس فقر دے ماحول دے اندر تے اس درویشی دے ماحول دے اندر تسی اتنی شدید گرمی دے اندر تسی ایتھے جس محبت دے نال نماز جمعہ پڑھن واسطے تشریف لے کے آئے ہو، اللہ تعالی تواڈے تے اپنا خاص کرم فرماوے. اللہ پاک تواڈے ایک ایک قدم تے تواڈے تے اپنیاں کروڑاں رحمتاں دا نزول فرماوے. تواڈے اللہ تعالی دکھ دور فرماوے، تواڈیاں تکلیفاں اللہ تعالی آسان فرماوے. جس پریشانی دے اندر بھی تسی آئے ہو، اللہ تعالی تواڈی او پریشانی دور فرمائے. اللہ تعالی تواڈے تے اپنا خاص کرم، خاص فضل فرمائے. جو بے اولاد ہیں اللہ انہاں نوں نیک اولاد عطا فرمائے. جنہاں دے رزق وچ برکت نہیں، اللہ تعالیٰ انہاں دے رزق وچ برکت عطا فرمائے. اور جو کوئی بھی دکھ لے کے، کوئی بھی پریشانی لے کے آج آئین اس موسم دے اندر اور اتنی محبت نال، اللہ تعالیٰ سب دیاں مشکلاں اور سب دیاں پریشانیاں دور فرمائے. اور یہ جگہ ایسی جگہ ہے جتھے دعا دینا سکھایا گیا ہے اور دعا دی تعلیم دیتی گئی ہے. سب تو قیمتی چیز جڑی ہے وہ سانو سکھائی گئی ہے کہ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت نال اتنا پیار کرو، اتنا پیار کرو، انہاں دی اتنی خدمت کرو، اتنی خدمت کرو، اور ایک ایک سا نال انہاں واسطے دعا کرو، اور ایک ایک قدم نال انہاں دی خدمت کرو، اور زبان دے نال انہاں واسطے او تعلیم، انہاں واسطے ایتھے ماحول ایسا ہے جو کہ میرے شیخ کامل حضور خواجہ سید شبیر احمد شاہ قصوری رحمت اللہ علیہ، آپ نے جو ایتھے مشن سانو عطا فرمایا ہے، او مشن توحید دا مشن ہے، او مشن عشق مصطفیٰ دا مشن ہے، او مشن کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت دے نال مودت دا مشن ہے، اور تمام صحابہ کرام دا ادب اور احترام دا مشن ہے، اور اولیاء کاملین دے فیضان دا اے مشن ہے، جو کہ بزرگان دین دی صحبت دے اندر اور بزرگان دین دے اولیاء کاملین دے پاک آستانیاں تے جو ایک فیض ہے کہ ایتھے
اللہ تعالی ਨਿਗਾਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲੋਕਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਦੀ ਮੈਲ ਉਤਾਰ ਦਿੰਦਾ ਹੈ। اللہ تعالیٰ خاص کرم فرماندا ہے، ایک ماحول ایسا بن جاندا ہے کہ اگر کوئی میلے دل والا آ جاندا ہے تے اللہ تعالیٰ اس دے دل دی میل اتار دیندا ہے۔ اگر کوئی گناہگار آ جاندا ہے تے وہ گناہاں تو توبہ کر کے جاندا ہے۔ اگر کوئی پریشان حال آ جاندا ہے تے ان دی اللہ تعالیٰ پریشانیاں دور فرما دیندا ہے۔ تے ایک خیر دی جگہ ہے۔ اللہ دے ولی دا جڑا وجود ہے اے میرے پیر بھائیو خیر دا باعث ہے، اتو ہمیشہ نفع ہی ملدا ہے۔ حضور دی امت دی شان تا وراء الورا ہے، سرکار دے اشقا اور کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاماں دی شان تا وراء الورا ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے امت اور سرکار دے غلاماں دی شان وراء الورا ہے۔ میرے پیارے دوستو، میرے پیارے بزرگو، حضور خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ آپ دے لنگر خانے دے وچ تا سکھ اور ہندو اور عیسائی بھی لنگر شریف کھاندے ہیں۔ آپ نے تا اپنی محبت دے جڑے دروازے ہیں او سکھاں تے ہندوواں تے عیسائیاں واسطے بھی کھولے ہوئے آن، اور وہ لوگ آندے آن اور آپ دی شفقت اور محبت دے اندر ماحول دے اندر جس ویلے آپ دی بارگاہ دے اندر جاندے آن، آپ دی نگاہ جدوں انہاں دے دلاں تے پیندی پیائی تے اللہ پاک انہاں نوں نور ایمان عطا فرما دیندا، او لوگ مسلمان ہو جاندے ہیں۔ بلکہ مینو یاد ہے ایک بڑا مشہور واقعہ کہ ایک سکھ آپ کول گیا۔ آج کل دنیا دار بندے پیسے دی طلب کر دین تے پیسے دی گل کر دین، تے ایک سکھ حضور خواجہ صاحب دی بارگاہ وچ حاضر ہویا اور اوندا آپ نالوں بڑی محبت کردا ہا۔ وہ آندا حضور مہربانی کرو، دعا کرو کہ اللہ مینو دنیا دا مال دے وے، دنیا دی دولت دے وے۔ ٹھیک ہے نا، پکڑ لو بچلے جڑے ہیں۔ آپ نے فرمایا کہ ٹھیک ہے تو فلاں جگہ تے چلا جا، فلاں ایک مقام تے جا، اور مقام تے جا اوتھے ایک فلاں درخت سی اور اس درخت دے تھلے جا کے تو بیٹھ جا، اوتھے ویکھی کہ تینوں جیڑی شے نظر آوے نا پئی ہوئی درخت دے تھلے، انہوں تو چاہ کے تے اپنے گھر دے ویڑے دے وچ جا کے انہوں سٹ دیونا۔ او چلا گیا آپ دی دسی ہوئی جگہ تے، جس ویلے اتھے چلا گیا اور اتھے جا کے جس ویلے انہیں اسے مقام اور اسے درخت دے تھلے چلا گیا، بہ گیا، تے انہوں تھوڑی دیر چند لمحے ہو بیٹھا تے انہوں اچانک مہک آئی، بو آئی۔ انہیں آسے پاسے ویکھیا تے درخت دے دوسرے پاسے ایک مریا ہویا مردار پیا ہے۔ انہیں کافی دیر ویکھیا لیکن اتھے صرف مریا ہویا مردار ہی پیا ہے۔ خیر انہیں آکھیا کہ انہیں تھی اور تے شے پئی کوئی نہیں، ایو مریا ہویا مردار پیا ہے، تے انہیں وہ چاہ لیا۔ جس ویلے انہیں وہ چاہ لیا تے انہیں مردار چاہ لیا تے چاہ کے تے انہیں بڑی کرہت نال تے بڑی انہیں وہ گھر دے وچ جا کے سٹ دیتا۔ جس ویلے انہیں گھر دے وچ جا کے اس مرے ہوئے مردار نو سٹیا تے جیویں ہی وہ گھر دے وچ سٹدا گیا وہ سونے دا بن گیا۔ وہ خیر ناتا دھوتا، انہیں ہاتھ دھوتے، انہیں وہ غلاظت جڑی جسم نہ لگی ہوئی ہے وہ دھو کے صاف کر کے تے آپ دی بارگاہ وچ گیا۔
اور آپ نو عرض کیتی کہ حضور بڑا مہربانی ہوئی تساں دعا کیتی تے تساں جو مینوں جگہ دسی اوتھے جو کچھ مینوں لبا او میں چاہ لیا تے چاہ کے میں گھرے جا کے جس ویلے سٹیا تے او سونے دا بن گیا تے او تا کافی سارا سونا میرے کول کٹھا ہو گیا تے آپ نے فرمایا کہ ٹھیک ہے تیری مراد تا تینوں مل گئی ہے ہن کی آنا ہے؟ انہوں نے کہا حضور ایک تا میں شکریہ ادا کرن آیا تے مینوں ایک گل دی سمجھ نہیں آئی کہ میں تساں جو مینوں اے مال عطا کرنا ہا جیڑا او میرے کولوں مریا ہویا مردار چوایا ہے اون دے گند تے اون دی بو نے تا مینوں ایک قسم دا مار ہی چھڑیا ہا اتنی میں اس غلاظت نو چاہ کے جدو تک گھر گیا مینوں میں آپ مرن والا ہو گیا اتنی اون دی بو تے اون دی غلاظت آئی تے آپ نے فرمایا کہ بھائی گل یہ ہے تو جیڑی چیز دی طلب کیتی آئی تینوں اون دی حقیقت بھی تا دس نہیں آئی کہ اون دی کی حقیقت ہے آپ نے فرمایا کہ تو دنیا دا مال تے دنیا دا پیسہ منگیا ہا اس دنیا دے مال دی حیثیت اس مرے ہوئے مردار دی بو دے حساب نہ لے ان دی غلاظت دے حساب نہ لے لہذا ان دی طلب رکھنا اے کوئی کامیابی دا ذریعہ نہیں ہے لہذا انہیں جس ویلے گل سنی تے ان دے دل دے اندر اللہ تعالی نے ایمان پیدا فرما دیتا انہیں کہ حضور ان مینوں کلمہ پڑھاؤ تے مینوں مسلمان کرو اور مینوں اپنے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی دا پٹا میرے گالے چ پا دیو تے مینوں اللہ دے بندیاں شمار کر لو کہ میں تا بھولیا رہا مینوں تا پتہ ہی نہ تے اے جناب نے میرے تے مہربانی فرما دیتی ہے تے اسی اس میں بابا بلے شاہ رحمت اللہ علیہ چھوٹے جے آن تے پڑھ دے آن آپ کول حضور خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ آپ دے والد گرامی کل جس ویلے پڑھ دے آن تے ایک دن بابا بلے شاہ رحمت اللہ علیہ آپ گئے درسگاہ چوں تے آپ دے حجرے دے قریب جا کے دروازہ کھڑکایا عرض کیتی کہ مینوں خواجہ صاحب غریب نواز دے جوڑے چاہی دیں وہ جوڑے اٹھا کے کسے نے دے دیتے وہ جوڑے اٹھا کے تے بھج کے چلے گئے جناب قبرستان تے او قبرستان جس ویلے گئے تے قبرستان او باقی او تھے ایک قبر دے اتے جا کے آپ دے جوڑے مارے او خیر پتہ کیتا جس ویلے آپ نے پوچھا کہ میرے جوڑے کتھے گئے بلایا بابا بلے شاہ جی لے گئے بابا بلے شاہ نو بلایا آپ حاضر ہوئے آپ نو پوچھیا کہ ہاں بھئی یہ جوڑے کتھے لے کے گئے کہ حضور میں ایک قبر تے جا کے مارے نا اس قبر نو عذاب ہوندا پیا تے تواڈے جوڑیاں نو میں قبر تے مارے ہے تے اللہ پاک نے اس قبر دا عذاب روک دیتا الحمدللہ اسی جس شیخ دی غلامی دا پٹا اپنے گالے چ پایا ہویا ہے انہاں دی شان اور مقام تا وراء الورا انہاں دے جوڑے اگر بلے شاہ قبر تے مارے تے انہاں قبراں نو عذاب اللہ پاک روک دے وے اور وہ جوڑے اج بھی میں موجود پین اس خواجہ صاحب دے خاندان وچ محفوظ پین اج بھی لہذا یہ مقصد گل کرن دا یہ ہے کہ انہاں دے جوڑیاں دی یہ شان اللہ پاک نے عطا کیتی پھر اگاں حضور خواجہ دائم الحضوری قصوری نو 99 مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ظاہری زیارت ہوئی او عشق مصطفیٰ دا رنگ چڑھیا او عشق مصطفیٰ دی او مقام پہنچیا کہ 99 مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت ہوئی تے پھر دائم الحضوری دا لقب حضور نو ملیا آپ نو اے مقام دائم الحضوری والا اے مقام حاصل ہویا حضور خواجہ دائم الحضوری قصوری نو جو اے دائم الحضوری دا اے کرم حاصل ہے
بڑے بڑے اللہ دے ولی ہیں اور سب دا بڑا بڑا مقام ہے اور اسی سب دی تعظیم کرنے آئے، لیکن اے شرف جڑا ہے اے کسے ہور نو حاصل نہیں ہے، حضور خواجہ دائم الحضوری قصوری ساڈے شیخ ساڈے پیر نو ہی حاصل ہے، اور اسی فخر کرنے آئے کہ اسی اس ہستی دے سلسلے دے غلام آئے، اس ہستی دے سلسلے نال تعلق رکھنے آئے جڑے دائم الحضوری ہیں۔ عشق مصطفیٰ دے وچ او مقام ملیا کہ دائم الحضوری ہو گئے، ہر وقت حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حضوری دے وچ رہن والے ہو گئے، ظاہر اور باطن اس طرح سرکار دی محبت وچ رنگ گیا۔ تے اج میں گفتگو کچھ دیر نال شروع ہوئی تے اللہ تعالی کرم کرے اگے تو انشاءاللہ تسی بھی بیلی آج تھوڑا جا لیٹ تشریف لے کے آئے ہو، کوشش کرنی ہے کہ جمعہ والے دن کوشش کرنی ہے کہ 2 بجے تک اتنے تشریف لے آئے کرو، تاکہ تھوڑی بہت ایک تربیتی گفتگو ہوندی ہے، ایک خطاب نہیں ہوندا، ایک تقریر نہیں ہوندی، ایک تربیت ہوندی، اور ایک تربیت اولیاء کاملین دی آستانیاں تے ہوندی ہے، اور جیڑی تربیت ایتھے ہوندی ہے وہ انسان دے دل وچ اتر جاندی ہے، وہ بندے دی روح وچ اتر جاندی ہے، وہ دل دی دنیا نو آباد کر دی ہے۔ تے اللہ تعالی سانو اس تربیت تو فیض یاب ہون دی توفیق عطا فرماوے۔ اللہ کریم سانو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا غلام بنائے، اور آج جو غزہ دے اندر آخری جگہ رفح دی رہ گئی جتھے حملے جاری ہیں، اور یقین کرو اتنی تکلیف دا عالم ہے، اتنی تکلیف دا عالم ہے کہ عالم اسلام دیاں فوجاں بے غیرتی دی نیند ستیاں ہوئیاں، سپہ سالار بے غیرتی دی نیند ستے ہوئے، حکمران بے غیرتی دی نیند ستے ہوئے، لیکن عوام بے قرار ہے۔ جڑے حضور دے سچے غلام ہیں، کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ، حضور علیہ السلام دی محبت دا جڑا او علامہ اقبال صاحب فرمایا، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ جنہاں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ نو دل دے اتے نقش کیتا ہے، اج وہ لوگ بے قرار ہیں، اج وہ غزہ دے، فلسطین دے، کشمیر دے، اج رفح دے اندر جو بمباری ہو رہی ہے، دل خون دے آنسو روندا ہے، اور سانو رستہ نہیں ایسا ملدا، نہیں تا کم از کم میں تا تانوں پیر بھائیاں نو ساریاں نو لے کے اوتھے جواناں نو پہنچیا ہوندا، اور اپاں تے جا کے اوتھے اس ظلم نو روکن دے وچ اپنے خون دے نذرانے پیش کرتے، اور معصوم فلسطینیاں دے خون تو پہلے ساڈا خون جڑا ہے او زمین تے باندا، ساڈیاں لاشاں پہلے گردیاں اور پھر کوئی انہاں تک پہنچدا۔ لیکن تکلیف دا عالم یہ ہے کہ رستے بند، بارڈر بند، جہاز نہیں جاون دے رہے، کوئی رستہ نہیں کوئی پہنچن دا، تے اے بہت بڑا ظلم ہے۔ تاریخ دے اندر اس تو بڑا ظلم پہلے کدی نہیں ہویا، اور یہ اللہ تعالیٰ دے عذاب نو دعوت دیون والی گل ہے، اور یہ دتی جا رہی ہے، بار بار دتی جا رہی ہے۔ حضور نے فرمایا میری امت ایک جسم کی طرح ہے، اگر جسم کے ایک حصے میں تکلیف ہے تو پورا جسم بے قرار ہوگا۔ اگر جس دے واحد ایک وجود دی طرح اگر حضور دے امتی، اگر حضور دی امت ہے، تے پھر ہر مسلمان نو دوسرے مسلمان دی تکلیف محسوس کرنا یہ ضروری ہے، کیونکہ وجود دے ایک حصے درد ہوئے تے دوسرا حصہ بے قرار نہ ہوئے، یہ ہو نہیں سکتا۔ اور اگر دوسرے حصے نو تکلیف نہ پہنچے تے پھر وہ حصہ اپنے آپ نو سرکار دی امت دا حصہ نہ سمجھے، کیونکہ میرے آقا و مولا نے فرمایا کہ جو میری امت ہے وہ ایک جسم کی طرح ہے۔ اللہ تعالی سانو تاریخی ظلم جڑا ہے، یہ جڑا مسلمانہ تے قہر ڈھایا جا رہا ہے، یہ
اللہ پاک انہاں تے کرم فرمائے. اللہ تعالی انہاں بے غیرت حکمراناں نو، انہاں بے غیرت سپاہ سالاراں نو، حکمراناں نو اللہ تعالی غیرت ایمانی عطا فرمائے. اور نہیں تے کم از کم ساڈے واسطے رستے کھول دیویں، اسی جا کے اتھے جہاد کریے. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. تے وقت نال تشریف لے آونی میرے پیر بھائیو. کوشش کرنی اگاں تو جمعے دے وقت 2-1 بجے تک آ گئے تاکہ کوئی گھنٹہ بیٹھے، کوئی تربیت حاصل کیتی، کوئی گفتگو سنی، پھر لنگر شریف کر کے اجازت لے لی، نماز جمعہ پڑھ کے اجازت لے لی. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. میں پھر تواڈے واسطے دعا کرنا اللہ تعالی تانوں خوشیاں عطا فرمائے، تواڈے تے اپنا خاص کرم خاص فضل فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. تمام احباب ایک دفعہ سورہ فاتحہ شریف، 3 دفعہ سورۃ اخلاص اول آخر درود شریف پڑھ کے میرے مل کر اللہ. بسم اللہ الرحمن الرحیم. یا باری تعالی جو کلمات طیبات پڑھے، جو درود و سلام پڑھیا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ توفتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما. حضور علیہ السلام دے وسیلے دے نال حضور خواجہ صاحب دی بارگاہ وچ خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ، آپ دے تمام آباء و اجداد، تمام سلسلہ عالیہ دے تمام بزرگان دین دی بارگاہ وچ پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما. یا باری تعالی حضور خواجہ سید شبیر احمد شاہ قصوری رحمت اللہ علیہ، حضور سید علی احمد شاہ صاحب رحمت اللہ علیہ، حضور پیر سید منیر احمد شاہ صاحب رحمت اللہ علیہ، پیر سید مشتاق احمد شاہ صاحب، پیر سید سعید احمد شاہ اور حاجی پیر سرکار رحمت اللہ علیہ، اس خاندان دے جتنے بھی بزرگ اور جتنے بھی پردے دار دنیا تو چلے گئے، سب دی ارواح نو پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما. یا باری تعالی میرے پیر بھائی جتنے بھی دنیا تو چلے گئے، جنہ دے عزیز و اقارب اس دنیا تو چلے گئے، حضور دی امت دے جتنے مومنین مومنات اس دنیا تو چلے گئے، سب دی ارواح نو پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما. یا اللہ پاک میرے آقا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ اپنا خاص کرم فرما. جو بیمار ہیں انہاں دیاں جسمانی روحانی بیماریاں دور فرما. جو بے اولاد ہیں انہاں نو نیک صالح اولاد نرینہ عطا فرما. جنہاں کل بیٹے نہیں انہاں نو پیارے بیٹے عطا فرما. اس اکیڈمی نو ایک یونیورسٹی بنا اور میرے مولا سانو دین اسلام دا خادم بنا. یا باری تعالیٰ جس طرح اسی مدینہ پاک مسجد نبوی شریف دے اندر اور مکہ شریف مسجد الحرام شریف دے اندر اسی نمازاں پڑھنے آئے، او دن سانو ویکھنا نصیب فرما کہ اسی بیت المقدس مسجد اقصی دے اندر بھی نماز پڑھیے، نماز جمعہ پڑھیے، نماز عید پڑھیے. میرے مولا کرم فرما، عالم اسلام تے اپنا خاص کرم فرما. اور ہے جو گرمی دے اندر اتنی شدت دے اندر میرے پیر بھائی تشریف لے کے آئے، میرے مولا انہاں دے ایک ایک قدم تے کروڑاں رحمتاں دا نزول فرما اور انہاں دے دکھ دور فرما، انہاں نوں خوشیاں عطا فرما. گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ. کسوری را حضوری کن دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. تمام پیر بھائی لنگر شریف کھا لو.